بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں ولاگ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ ولاگ نوں اینڈ تک ویکھنا ہے، وچ آپاں کوئی گلاں باتاں وی کرنیاں نیں۔ اج دے ولاگ دا آغاز اک شعر دے نال کریے۔ شعر سنسو، تہانوں مزہ آ جاسی۔ آساں فکراں ساریاں بھلی پے گئیاں، سوچاں فکراں ماریاں بھلی پے گئیاں۔ چلیا اے اوہ چکر نفسا نفسی دا، سبھے رشتے داریاں بھلی پے گئیاں۔ اور ٹھنڈے ہو گئے جذبے مہر محبت دے، تاں بلپے یاریاں بھلی پے گئیاں۔ اچھا سجنو، تہاڈے نال اک بڑی اہم گل میں شیئر کرنی ہے۔ کوئی اج توں 2 دن پہلے میرا لاہور جاون ہویا۔ لاہور دھند بڑی پئی ہوئی ہے، تہانوں پتہ ہے کیونکہ سردیاں تے دھند وی ہوندی ہے۔ میں جناب اتھوں پہنچیا ساہیوال دے باہرلے اڈے۔ جدوں اتھے پہنچیا تے جناب اک اے پی وی گڈی تیار آہی، فیصل موڑ وی تیار ہے، تے اک اتھے کار لا کے بندہ کھلوتا۔ کار مطلب اوہ کار تے نا آکھ رہیا وی کرایہ دیو چا گڈی والا تے چلو میرے نال کار تے وگ جاؤ۔ اوہ مینوں وی ہاکر نے آکھیا وی توں چلو کار تے بہہ جا، میں وی کار تے بہہ گیا۔ کرایہ ساڈا جناب طے ہویا 800 روپیہ۔ جدوں اسی اوکاڑے دے نزدیک ہے ٹول پلازہ، جدوں اتھے پہنچے نا، اوہ کار والے بندے آکھیا، "یار، کرایہ جمع کرا دیو۔" میں اوہنوں 5000 دا نوٹ کڈھ کے دتا۔ اوہنے اتھوں ٹول پلازے توں جدوں اوہدا چینج لیا تے بعد وچ مینوں اوہ 4000 دین لگا۔ میں کہیا، "یار، 800 کرایہ مکا ہویا، توں کیوں جناب 1000 روپے کٹدا پیا؟" آہندا، "نہیں، نہیں، 1000 مکا ہویا کرایہ۔" بہرحال اس بڑا رعب شعب پایا۔ میں کہیا، "بھائی، اے پی وی دا 800 روپے کرایہ ہے، اوہ وی اس کار طرح ہی ہے۔" تے مینوں بڑا آہندا، "کار تے بہہ کے جا رہے آں، ساری زندگی کتے کھوتیاں ریڑھیاں تے رہے آں۔" اس میرے نال کافی رولا پایا۔ تہانوں ایہہ دسن دا مقصد ایہہ آ کہ بڑیاں بڑیاں گڈیاں چلدیاں پئیاں نیں، بڑے بڑے سروساں نیں۔ تسی کدی وی ایہہ غلطی نہیں کرنی وی کوئی کار والا اگر اڈے چ کھلوتا ہے تے تہانوں آواز دے رہیا ہے کہ تسی کار تے آ جاؤ، تے جیہڑی پبلک سروس ہے نا، اوہنوں ہی استعمال کرنا ہے، اوہدے اتے جناب چڑھ کے جانا ہے۔ ایہہ کاراں دے چکر نوں نہ پویا ہے۔ اس بندے مینوں بڑا ذلیل کیتا، بلکہ اوہنے مینوں راہ چ اتار چھڈیا۔ اوہ صرف اوہ تھوڑی جیہی انا دے وچ آ گیا وی میں گڈی والا تے ایہہ پتہ نہیں بندہ، کیونکہ میں جھٹکا جیہا بندہ۔ اس واسطے میں دوستاں نوں، پنجابی وسیب والیاں نوں آگاہ کر رہیا کہ جناب کدی وی تسی جناب پبلک ٹرانسپورٹ توں علاوہ کسے دے نال تسی سفر نہیں کرنا۔ اچھا، فیر میں جدوں پہنچیا، لاہور پہنچیا، اوتھے بڑیاں سروساں جناب بہترین۔ ایہہ جیہڑی تہانوں گڈی نظر آ رہی ہے جناب، ایہہ ہے اورنج ٹرین۔ ٹھوکر توں میں بہہ کے آخری سٹیشن تیکر گیا تے جناب میرے جیہڑے چارجز ہوئے نیں، اوہ میرے کول کارڈ ہے، کیونکہ اوتھے میں اگر جیہڑا سفر کرنا ہووے لاہور چ، اوہدے واسطے میں کارڈ رکھیا، تہانوں میں کارڈ وکھائنا۔ ایہہ کارڈ ہے جناب، میں چارج کروائنا 500 روپیہ ایہدے وچ، یا تھوڑے وی کروا سکدے ہو۔ ایہہ کارڈ ہے تے ایہہ جناب میں فیر فری سفر کرنا جدھر کتے وی جانا ہووے۔ اتھوں جناب میں فیر پہنچیا پیراگون سٹی۔ اوتھے میرا دوست ہے بھائی اللہ دتہ، جیہڑا کہ ایہہ کم کردا دوسرے دا، ایہہ فرنیچر دا۔ جی پنجابی وسیب دے ناظرین، میں جناب اللہ دتہ صاحب کول بھائی کول پہنچ گیا پیراگون سٹی۔ کتنے دن توں؟ بہت دن ہو گئے، 4-5 مہینے ہو گئے۔ 4-5 مہینے۔ اچھا، ہویا میرے نال ایہہ سین ہویا گل کہ صبح سانجھ اک بیلی مینوں چڑھاون واسطے آیا، اے پی وی ساہیوال وچ۔ اوتھے کھلوتی ہوئی اک کار۔ ناظرین، تسی وی سن لو، کل تہاڈے نال وی واقعہ ہو سکدا۔ کار کھلوتی، اس کار والے نوں آکھیا، "توں کار نہ بہہ جا، لاہور چل۔" باقی کرایہ کنا؟ اے پی وی والا کرایہ دے رہے، اے پی وی دا کرایہ 800۔ جس نوں کار دے وچ بہہ گیا، بندے دو، یعنی کہ کرایہ بہت صحیح ہے۔ جس نوں کیمپر آئے نیں ٹول پلازے، انہاں نے کرایہ 5000 روپے۔ اس نوں بھل وی جا سکدا۔ ہو سکدا جی 1000 روپے کرایہ منگدا۔ اوہ بڑا گرم ہویا تے کار وچ بیٹھا ہے، مطلب کار وچ بیٹھا تے اے پی وی دا، میں کھوتی ریڑھی نہ۔ اس توں پچھے اے پی وی بریک ہے، تے اس توں پہلے لاہور آ گئی۔ اوہدے کول میں کہا ہو جاندی وی اوہ بڑا گرم۔ اس واسطے نا ناظرین، تہانوں میں گزارش کردا پیا کہ جدوں وی تسی جاؤ نا، جیہڑی کنوینس ہے نا، پبلک ٹرانسپورٹ ہے، بالکل اوہدے تے ہی سفر کرو، نہ کہ اوتھے کاراں تے چڑھدے وقت تے میرے طرح ذلیل ہو جاؤ۔ کسے نال ذلیل ہونی گل نہیں۔ جی ناظرین، میں پیراگون سٹی دے اندر موجود ہاں۔ ایتھے اللہ دتے بھائی نے نا اپنی چنگی کاراگری وکھائی ہے۔ اچھا لگدا ہے اس پاسے آئے۔ ایہہ الماری تسی بنائی؟ الماری تسی بنائی؟ ہاں جی، الماری ساڈی بنائی ہے۔ اچھا۔ وی شیشہ الماری سی؟ شیشہ، شیشہ لگدا ہے۔ کیا بات ہے کہ بہت ہی خوبصورت۔ بہت اچھے۔ تے کتنے دن لگے نیں لگدا؟ تقریباً سانوں ایتھے 2 مہینے ہو گئے اس کم کردے نوں، مکمل کر دیا۔ مکمل؟ ہاں، ٹوٹل؟ چوکھٹاں توں لے کے دروازے تک سارے مکمل۔ اچھا۔ کچن، الماریاں، دروازے سارے۔ ایہہ مستری کتنے ہے سی؟ توں تے بس؟ دو ہے سی، میں تے بیٹا ساں۔ اچھا۔ یار، میں تاں اج تیرا پہلی واری کم ویکھیا تے توں تاں بڑا ماسٹر بندہ ایں۔ شکر اللہ دا بس۔ تے ایتھے تہانوں دیندے نیں، مزدوری دیندے نیں یا ٹھیکہ؟ دیہاڑی دا حساب کتاب۔ کتنی دیہاڑی ہوندی؟ دیہاڑی تے 2000 روپے آ جاندی اے۔ دوواں نوں کہ اک نوں؟ اک نوں۔ اک نوں 2000 آ جاندی دیہاڑی۔ اچھا، اچھا۔ ٹوٹل اس مطلب کوٹھی دا نا۔ ہاں جی۔ کم۔ ناظرین، تسی ویکھدے پئے او، اللہ دتا بھائی بڑا وڈا کاریگر اے، پہلے کراچی کم کردا رہیا تے میرا بڑا پیارا دوست اے۔ ایہہ کم ایہناں نے کیتا جناب، ایہہ ویکھدے پئے او۔ تے ایہہ وی تسی کیتا اے؟ جی۔ ایہہ الماری وغیرہ۔ بڑا ہی خوبصورت کم کیتا اللہ دتے۔ اچھا، ایتھے وی اوہ سسٹم اے؟ سسٹم اک ہی ہونا۔ اچھا، ایہناں دا کتنا ٹھیکہ سی؟ ٹھیکہ فیر مال نوں پتہ اے، اوہناں نوں مال سی اپنا تقریباً۔ اچھا، ٹوٹل تسی کیتا کم؟ ٹوٹل کم ساڈا لکڑی دا اے۔ ایہہ جیہڑا شیشے دا ہویا ہویا اے، ایہہ وچ کی لگا ہویا اے؟ ایہہ ہڈ ہوندا اے، الیکٹرک ہڈ ہوندا اے۔ ہاں۔ چولہے دے تھلے گیس رکھی سی ساڈے۔ اچھا۔ ہاں، ایہہ اُتے دا گیس ہوندا سی۔ مطلب تاں دھواں کڈھن واسطے؟ دھواں کڈھن واسطے الیکٹرک۔ اچھا، اچھا۔ واہ بھائی واہ۔ دیوار وچ سینٹر جا ٹی وی لگدا اے، ایل سی ڈی لگدا اے، پٹی دیوار سی کہندے آ اپنی زبان۔ اچھا۔ پٹی دیوار اے۔ تے ایہہ تسی بنایا؟ جی، ایہہ تاں کمال، اللہ تے بھائی کمال کر دتا تسی۔ اللہ پاک مزید برکت دے۔ ایہہ جی ٹی وی ہال اے۔ ٹی وی وال۔ ٹی وی وال۔ ہاں۔ ایہہ اللہ دتے بھائی نے بنایا۔ ایہہ ویکھدے پئے او تسی۔ میڈیا وال وی کہندے نیں، ٹی وی وال وی کہندے نیں، دو چار۔ جی، جی۔ ایل سی ڈی وی کہندے نیں۔ تے ایہہ جیہڑا فائبر لگن، فائبر دے دروازے نیں؟ ایہہ نہیں، تے دوسرا اے یو وی اے۔ ہاں؟ یو وی اے سپر گلاس دی۔ سپر گلاس دی۔ ہاں، سپر۔ ایہدے وی تسی مطلب کاریگر او؟ جی، اللہ دا شکر۔ بہت اچھے جی، بہت اچھے۔ سپر گلاس شیٹاں جنیاں لگی، سپر گلاس دی لگیاں نیں۔ اچھا، دروازے ایہہ چوکھٹ توں لگ کے تے توڑ تیکر۔ ایہہ تسی ویکھو جناب ناظرین، میں تہانوں دروازہ وکھاواں۔ ایہہ دروازہ اللہ دتے بھائی نے بنا کے، تے اوہ آکھدے نیں گھر دا پیر ہولا ہوندا اے۔ ایہہ دوویں، ایہہ باپ بیٹا نیں جی، ایہہ کم کردے نیں۔ اور کسے بندے نے نال رابطہ کرنا ہووے تے ڈسکرپشن وچ نمبر مل جائے گا۔ جی، کر لیں۔ یار، کمال تسی کر دتا اللہ دتا بھائی۔ ایہہ دروازہ چیک کرو ناظرین، کیڈا خوبصورت بنایا اللہ دتے بھائی نے، بہت خوبصورت، یقین کرو۔ ایہہ واش روم تھا۔ واش روم نہیں اے، اوہ مین انٹرنس نال دروازہ۔ اچھا، اچھا۔ اچھا، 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 ایہہ ٹک ٹاک والا علیحدہ لگا ہویا اے۔ ہاں جی۔ موزائک۔ ایہہ پتھر نال ہی اوہناں لکھیا میرا خیال۔ ایہہ ایتھے بعد وچ لکھیا کہ پہلے لکھ؟ بنیا بنایا پورا پیس بن کے آندا اے۔ پورا پہلے لکھ لیندے نیں، اس توں بعد رنگ بھر دیندے نیں۔ اس توں بعد رنگ بھردے۔ بڑی خوبصورت یار دیوار بنائی اوہناں نے۔